جیویں تساں مینوں سدیا، اس تعریف دے میں قابل کوئی نہیں۔ جنے کہ تساں میرے پل بنھ دتے نیں۔ اسیں کوڈیاں مل ہاں وکن والے، ساڈے پلے تساں پھل بنھ دتے نیں۔ کیا بات، کیا بات۔ اسیں ہاں سوداگر درداں دے۔ کیا بات۔ ساڈے پلے تساں پھل بنھ دتے نیں۔ کیا بات۔ مقبول توں پڑھیا کر درود حضور اتے، تیرے کیہڑے کسے بل بنھ دتے نیں۔ کیا بات، کیا بات، زبردست، کیا بات۔ کیا بات۔ اس تعریف دے میں قابل کوئی نہیں۔ کیا بات۔ جنے تساں میرے پل بنھ دتے نیں۔ اسیں ہاں سوداگر درداں دے۔ کیا بات۔ ساڈے پلے تساں پھل بنھ دتے نیں۔ اس تعریف دے میں قابل کوئی نہیں۔ مینوں بھلن دی وی عادت ہے تھوڑی جیہی۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کہہ رہیا۔ شعر عرض اے، آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال جیہڑے دیوانے تے مستانے لوک نیں نا، انہاں دے متعلق میں عرض کرن لگا۔ الف اکھیاں لگیاں نال تیرے۔ کیا بات۔ جدوں کل دا نام نشان نہ سی۔ کیا بات، زبردست۔ الف اکھیاں لگیاں نال تیرے، جدوں کل دا نام نشان نہ سی، پڑھیا کن تے ہویا نکاح میرا۔ کیا بات۔ یار ملنا کم آسان نہ سی۔ کیا بات۔ فیکون تھی ڈولنا گھراں دا۔ کیا بات ہے۔ پر گھر بار دا نام نشان نہ سی۔ برقعے میم دے وچوں جدوں مقبول ڈٹھا، اگے احد دا نام نشان نہ سی۔ کیا بات ہے، کیا بات ہے، زبردست، کیا بات، واہ، کیا بات۔ بہت اچھے۔ بہت اچھے، ماشاءاللہ۔ میرا زندگی دا پہلا مشاعرہ ہے۔ ماشاءاللہ۔ میں اگے کدی نہیں کسے، میں اپنے گھر چ اپنا ٹھرک پورا کردا رہیا۔ بسم اللہ سر، بسم اللہ۔ میں اج ایہہ تہاڈی بڑی ذرہ نوازی ہے۔ میں ساری محفل جیہڑے آئے نیں، میں تہاڈا بڑا مشکور ہاں۔ لگی رہن دے، جیویں لگی اے لگن ساڈی۔ کیا بات ہے۔ لگی لگن نہ میری نوں چھیڑ ملا۔ کیا بات۔ جیہڑے یار دی یاری وچ مست ہوئے، اس عشق مستی چ نہیں پیندی تریڑ ملا۔ کیا بات۔ اوئے اسیں بیٹھے آں اوہدی رحمت دا بھرم لے کے۔ کیا بات۔ ساڈی گل نہ پائیں وچ بکھیڑ ملا۔ کیا بات ہے۔ مقبول اندر ہاں یار لکوئی بیٹھے۔ ساڈے کولوں نہ ایہنوں نکھیڑ ملا۔ تے نفس نال سور۔